وَلَتَنْصُرُنَّهُ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف پڑھو۔ صلاۃ اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ سرور قلب و سینہ اللہ دے محبوب دانائے وجوب حضور پاک صاحب الولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالی اندر پیش کرن تو بعد اج ماہ ربیع الاول شریف دا پہلا جمعۃ المبارک ہے۔ اللہ پاک نے کرم فرمایا ایک مرتبہ پھر سانو محبوب پاک صلی اللہ علیہ وسلم آپ دے میلاد شریف والے مہینے دے اندر حاضری نصیب فرمائی۔ یہ ماہ مبارک ہے جس دے اندر نبیاں دے سلطان نے دنیا تے جلوہ گری فرمائی۔ ساڈے دنیا کائنات وچ یہ اصول ہے، نسبت بندے نو مقام بخش دیے۔ بے شمار مثالاں تانوں علم ہے۔ اگر ایک پٹھے تو تیار ہونے والی ہیں دو اٹاں ایک مسجد وچ لگے ایک بازار وچ لگے، مٹی ایک کے پٹھا ایک کے، اٹاں بھی ایکو ورگیاں نے، ایک نو عزت ملی ہے ایک نو نہیں ملی، ایک جتی دے تھلے وے ایک متھے دے تھلے وے۔ سوال پیدا ہوتا ہے ایکو ورگیاں دونوں نو عزت نہیں ملی، جواب آندا ایک دی نسبت اللہ دے گھر نال ہو گئی۔ اسی طرح اٹاں دی نسبت اللہ دے مکان نال، دیکھو نا جڑی لکڑی جڑا پتھر جڑیاں چیزاں اللہ دے گھر چ لگیاں نے، اگر یہی باہر لگن باہر والیاں نو عزت نہیں ملے گی۔ وجہ انہاں دی نسبت ہے۔ ایویں مہینے سارے ہی چنگے نے، ربیع الاول دا مہینہ ہووے جے دی نسبت مامنہ دے لال نال ہو گئی۔ یہ دی نسبت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہے۔ شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ کو کسی نے پوچھا حضور دسو مکہ افضل ہے کہ مدینہ؟ فرمایا جدو کملی والا مکے وچ سی تے مکہ افضل سی، جدو نبی مدینے آ گئے تے مدینہ افضل ہو گیا۔ وہ دی وجہ نسبت نبی پاک نال ہو گئی۔ شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ علیہ آپ کو ایک بندہ کہندا ہے دنیا تے حضور سارے تو کیڑی افضل جگہ ہے؟ تو آپ نے ارشاد فرمایا دنیا سارے تو افضل جگہ مدینہ پاک دی جگہ دی تے حضور دی قبر ہے۔ انہیں کہا افضل تے حضور مدینہ تے جنت جان دی دعا کیوں مانگنے ہیں؟ ازیاں نے یا اللہ سانو جنت دے۔ افضل تے مدینہ ہے تے جنت کیوں جائید ہے؟ فرمایا بیلی آج کملی والا مدینے چے مدینہ افضل ہے، جدو سونا جنت چلا جائے گا تو جنت افضل ہو جائے گی۔ نسبت نبی پاک نہ لینا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شان ہووے، حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ جس خاندان وچ آئے وہ خاندان تمام خاندانہ چو افضل ہے۔ سرکار جڑے قبیلے چائے وہ قبیلہ تمام قبیلیاں چو افضل ہے۔ حضور جس والدین دے گھر آئے وہ تمام والدینہ تو افضل نے۔ نبی پاک جس سال آئے وہ تمام سالاں تو افضل ہے۔ جڑے مہینے آئے وہ تمام مہینیاں چو افضل ہے۔ جس دن آئے وہ تمام دنوں چو افضل ہے۔ جس وقت آئے وہ تمام اوقات چو افضل ہے۔ نبی پاک جڑا دین لے کے آئے وہ تمام ادیان چو افضل ہے۔ جڑا قانون لے کے آئے تمام قوانین چو افضل ہے۔ جڑا نظام لے کے آئے وہ تمام نظامہ چو افضل ہے۔ این اسی طرح جدوں سرکار دیاں گلاں کرن والے بندے بہ جان اللہ تھان بھی تمام تھاواں چو افضل فرما دیتا ہے۔ دیکھو نا ذکر سارے کر دے نے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر واسطے اللہ نے سنیاں نو پسند فرما لیا۔ ربیع الاول دا مہینہ محفلاں سارے کرنگے، لیکن کوئی اپنی محفل کہے گا ملاد منانا چھرک، یہ لکھیا ہی نہیں، یہ جھنڈے لاندے ہو اے کر دے۔ دیکھو نا
اللہ نے موقع انہوں نے جلسے دا دیتا ہے، پیسے اللہ نو اشتہاراں چھپان دے اللہ انہوں نے بھی دیتے ہیں، وہ چھپاؤں دے بھی نے، سپیکر وہ بھی لواؤں دے نے تے تواڈے نالوں چنگے لواؤں دے نے، تے مجمع وہ بھی جوڑ دے نے تے تواڈے نالوں کھڑے جوڑ دے نے، پر گل کی کر دے نے، نہیں جی یہ شرک ہے، یہ ہے ہی کوئی نہیں، لکھے ہی نہیں۔ ویکھو نا، پیسہ لایا، اشتہار چھپائے، بندے کٹھے کیتے، سپیکر لوایا، عالم بلایا، انہوں پیسے دیتے، اینا کچھ کرن کترن تو بعد بھی سوئی آ جا کے شرک تے کھلوتی، سنی 5 بندے مسیتے بھی کھلوتے ہون تے آندے نے السلام کالی کملی والیا، پتہ لگا نبی پاک دے ذکر واسطے اللہ نے سنیاں نو پسند فرما لیا ہے۔ یہ جدے بہن گے حضور دا نام لین گے، ذکر کرن گے، نعرے مارن گے، یہ اللہ دی کرم نوازی جڑی اللہ نے اہل سنت و جماعت تے فرمائی۔ قرآن کریم دی آیت بینہ تلاوت کی تھی، جس کے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب پاک صلی اللہ علیہ وسلم دے جلسہ میلاد دا ذکر فرمایا۔ ذکر میلاد ایک رسومات میلاد، جلوس میلاد، علیحدہ علیحدہ چیزیں۔ میں آج گفتگو جڑی عرض کرانگا اس موضوع تے کرانگا، ذکر میلاد کرنا 1,24,000 نبیاں دی بھی سنت ہے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اپنی بھی سنت ہے، حضور دے صحابہ دی بھی سنت ہے، بلکہ اللہ رب العالمین دی بھی سنت ہے۔ اسی ذکر میلاد کرنے ہیں۔ سب تو پہلے تو یہ پتہ چلے کہ ذکر میلاد ہوندا کی ہے، یہ دا علم ہونا چاہیے۔ ذکر میلاد ہوئے جس جگہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دی گل کیتی جائے انہوں ذکر میلاد کہندے نے، تے جس محفل وچ گل ہوئے انہوں محفل میلاد کہندے۔ ہون یہ دیکھنا ہے کہ اے محفل میلاد کینے سجائی، دور دی میں بات نہیں کردا پیا۔ ساڈے کول اگر اج وسائل زیادہ نے، جھنڈے لان دے، چنڈیاں لان دے، لائٹاں لان دے، بازار سجان دے، جلوس کڈن دے، سپیکر لان دے، اگرچہ انہاں وقتاں وچ وسائل نہیں سن، لیکن جیڑی اس چیز دی روح ہے ذکر میلاد اور محفل میلاد، اے آدم علیہ السلام تو ٹریے تے اج بھی آدم دے پتر کردے ہی لگے آندے۔ میں گیا نا اولاد چنگی ہو ہوندی ہے جڑے ماں پیو دے نقشے قدم تے چلے، ایویں ہی ہے نا، چنگی اولاد ہوندی ہے والدین دے نقشے قدم تے جڑی ٹرے، تے گندی اولاد دی تے بات کیتی نہیں۔ اے جڑا ذکر میلاد ہے اور جڑی محفل میلاد ہے، اے دی روح اللہ تعالیٰ نے کل نبیاں نو عطا فرمائی۔ ہر نبی اپنے دور دے وچ ساڈے نبی پاک دی شان بیان کردے ہی رہا ہے۔ سب تو پہلے اے شادی دی بات سماعت فرماؤ، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نور سب تو پہلے بنایا۔ نور بنان تو بعد اللہ تعالیٰ نے آقا کریم نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا نور آدم علیہ السلام دی پیشانی چ رکھیا۔ عبداللہ بن عباس پوچھتے ہیں یا رسول اللہ جدو نوح علیہ السلام کشتی سوار ہوئے تسی کتے سو؟ فرمایا میں نوح دی پشت وچ سا۔ یا رسول اللہ جدو ابراہیم علیہ السلام اگ چ گئے تسی کتے سو؟ فرمایا میں بھی اگ وچ۔ ابراہیم دی پیشانی سا نا، بلکہ علماء دے اتھوں تک کہندے نے نوح علیہ السلام دی کشتی پلاں کیوں پار لگی، ابراہیم علیہ السلام تے اگ پلاں کیوں گلزار ہوئی ہے، اسماعیل علیہ السلام تے چھری پلاں کیوں موم ہوئی ہے، انہاں ساریاں شیاں دی وجہ ہے انہاں دے متھے وچ سرکار دا نور چمکا ماردا پیا سی۔ سرکار آدم علیہ السلام دی پیشانی چاہے، آدم علیہ السلام دی اولاد ہوئی، جڑواں بچے ہوندے نے، ایک بیٹا ایک بیٹی۔ جڑا پہلے حمل ہوندا ہے، جڑا دوجی ورتما ہوندا ہے، اس بیٹے دا پہلی بیٹی دے نال، اس بیٹے دا اس بیٹی نال ایویں نکاح ہوندے سن، ہور تے ہے کوئی نہیں، ایک کوئی ماں پیو ہے تے او دی اولاد ہونی۔ اے شروع ہو گئے نکاح ہونے۔
اللہ نے آپ ایک پتر حضرت شیش علیہ السلام عطا فرمائے. اکلے ہوئے نہ بیٹی کوئی پیدا نہیں، اکلے ہوئے. اللہ تعالیٰ نے انہاں دی پیشانی وچ نبی پاک دا نور رکھیا. تے آدم علیہ السلام وقت وصال تو پہلے انہاں نوں نصیحت فرما کے گئے، پتر شیش ایک گل میری پلے بن لیں، ساری زندگی جدوں جدوں رب دا نام لئی، نال نال کملی والے دا بھی نام لئی. وہ دی وجہ اے وے پترا اے نا او وے جے صدقے اللہ نے تیرے والد دی توبہ نو قبول فرمایا ہے. حضور دا ذکر کیتا. شیش علیہ السلام اپنی اولاد وچ اے نصیحت فرماندے رہے. حضرت جناب ابراہیم علیہ السلام دا زمانہ آیا. جناب ابراہیم علیہ السلام دے زمانے دے وچ امام شاہ بھی روایت کر دینے، طبقات ابن سعدی پہلی جلد چ حدیث ہے. اللہ پاک نے ابراہیم علیہ السلام نو صحیفے عطا فرمائے. انہاں صحیفیاں وچ اللہ نے لکھیا سی انہو کائن من ولدک شعوب و شعوب حتی یاتی النبی الامی. فرمایا ابراہیم تیری اولاد وچ قبیلے آن گے، برادریاں آن گیاں، گروہ آن گے، حتیٰ کہ آخر وچ میرا کملی والا نبی بھی آئے گا. اسی بھی حضور دے آن دی گل کرنے ہیں نا. اللہ نے ابراہیم علیہ السلام نو بھی سرکار دے آن دی گل سنائی، حضور دا میلاد سنایا. اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام نے آپ نے اللہ نے وہی فرمائی آپ کو، اوحی اللہ الی یعقوب انی ابعث من ذریتک ملوکا و انبیاء. فرمایا یعقوب تیری اولاد وچ نبی بھی ہون گے، بادشاہ بھی ہون گے. حتیٰ بس نبی الحرمی، حتیٰ کہ آخر دے وچ بادشاہاں تے نبیاں دا امام بن کے میرا کملی والا آئے گا. یہ یعقوب علیہ السلام نو اللہ تعالیٰ نے بیان فرمایا. سرکار دے آن دی گل کیتی، حضور دے میلاد دا ذکر فرمایا. اللہ نے 4 نبیاں نو 4 کتاباں عطا فرمائیاں. سب تو پہلی کتاب اللہ نے جناب موسیٰ علیہ السلام نو عطا فرمائی. کیڑی کتاب؟ کی نام سی کتاب دا؟ او تورات. بولو تو صحیح، کی نام ہے کتاب دا؟ ہاں تورات اللہ دیتی موسیٰ علیہ السلام نو. اس دے اندر نبی پاک سلم دے حضور دے صحابی نہ بنے، کعب الاحبار سن، یہودیاں دے بہت بڑے عالم سن. یہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ دے زمانے جا کے نا مسلمان ہوئے سن. صحابی نہ بن سکے، چلو یہ مسلمان ہو گئے سن. فاروق اعظم انہاں کولوں بڑیاں گلاں پوچھدے ہوندے سن کہ تورات کی لکھیا. صحابہ کرام نے انہاں نوں بٹھا لینا تے فرمانا دسو تسی تورات ساڈے نبی پاک دی کیڑی کیڑی شان پڑھی. انہاں نے پھر سنانیاں تورات دیاں آیتاں پڑھ پڑھ کے کہ نبی پاک دی اے شان بھی تورات وچ، اے بھی تورات وچ. یہ بہت بڑے عالم سن تورات دے. یہ حدیث بیان فرماؤندے نے. اور اس حدیث پاک نو امام ابن عساکر نے اپنی کتاب تاریخ دمشق دی جلد نمبر 50 اندر نقل فرمایا. حضرت کعب احبار رضی اللہ تعالیٰ آپ ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو بٹھا کے یہ بیان کر دینے، روایت بیان کر دینے. حضرت کعب الاحبار اپنے والد دی گل سنا دینے. جناب کعب الاحبار فرما دینے ان ابی کان من عالم الناس بما انزل اللہ علی موسیٰ. حضرت کعب الاحبار رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، آپ فرما دینے لوگوں اللہ نے میرے والد نو تورات دا بہت بڑا عالم بنایا. موسیٰ علیہ السلام نو اللہ نے تورات دیتی، تورات دا علم اللہ نے میرے والد نو بھی دیتا. وَكَانَ لَمْ يَدَّخِرْ عَنِّي شَيْئًا مِّمَّا كَانَ يَعْلَمُ. اور جنہ چیزاں نو میرا والد جاندا سی میرے ابا جان نے اپنی زندگی دے اندر سارا علم مینوں پڑھا دیتا، ہر شے دا علم مینوں دے دیتا. فَلَمَّا حَضَرَهُ الْمَوْتُ دَعَانِي. جدوں والد گرامی دی موت دا وقت آیا، فوت ہون لگے، ابا جی نے مینوں بلا لیا. فقال لي يا بني انك قد علمت اني لم ادخر عنك شيئا مما كنت اعلمه. تے والد کہتا بیٹا تو تے جاننا ہے میں جنہ علم تورات دا پڑھیا ہے سارا علم تینوں دے چلیا، پتر سارا کچھ تینوں پڑھا چلیا، لیکن الا انی قد حبست عنك ورقتين.
پترا تورات دے اندر 2 صفحے ایسے نے 2 ورقے ایسے نے انہاں دا علم میں تینوں نہیں پڑھن دیتا پتر میں تینوں پڑھائے نہیں فیہ ما نبی یبعث قد اطل زمانہ انہاں وچ ایک شانہ والے نبی دیاں گلاں لکھیاں ہویاں نے پتروں میں علم تینوں نہیں پڑھایا تورات دے وچ 2 صفحے ایسے نے وہ میں تینوں نہیں پڑھن دیتے وہ دی وجہ یہ بھی بیٹا میں تینوں پڑھن تا نہیں دیتے انہاں نو اگر تو پڑھ لوے کسی علاقے دا کوئی بندہ اٹھ کے اعلان نبوت کرے تو وہ دے پیچھے لگ کے گمراہ ہو جائیں جہنم اندر چلا جائیں پترا میں نہیں چاہتا لہذا اپنی زندگی دے اندر انہاں صفحیاں نو کدی نہ پڑھی اگر اللہ نے تیرے مقدرات خیر لکھی ہوئی تو آپ ہی نبی پاک دا غلام بن جائے گا حضرت کابل اخبار فرما دینے فدفناہو میں اپنے والد انہوں دفن کر دیتا والد فوت ہو گئے کفن دفن کر کے میں گھر آیا فَلَمْ يَكُنْ شَيْءٌ أَحَبُّ إِلَيَّ مِنْ أَنْ أَنْظُرَ فِي الْوَرَقَتَيْنِ ہن میرا ایک کوئی دل کردہ ہے میں جاواں تورات دے انہاں ورقیاں نو کھولا انہاں نو پڑھا انہاں وچ کی لکھیا ہے آپ فرماندے نے میں گھر آیا آ کے والد دا صندوق کھولیا او دے وچ تورات نکالی انہاں 2 ورقیاں نو جدوں کھولیا فَإِذَا فِيهِمَا محمد رسول اللہ خاتم النبیین لا نبی بعدہ مولدہ بمکہ ومغاجرہ بطیبہ میں او دے وچ پڑھیا اللہ نے لکھیا سی کہ ایک میرا کملی والا ختم نبوت دا تاج پا کے آئے گا او دا نام نامی اسم گرامی محمد ہوئے گا اس نبی دا میلاد مکے وچ ہون والا اللہ اکبر تورات وچ اللہ نے لکھیا ہے مولدہ بمکہ نبی دا میلاد مکے ہوئے گا میلاد دی گل اللہ نے تورات وچ لکھی ذکر میلاد موسیٰ علیہ السلام نے اپنی امتیاں نو سنایا دوجے نبی جناب داؤد علیہ السلام اللہ نے آپ نو زبور عطا فرمائی زبور دا علم جناب داؤد علیہ السلام نو ملیا اے زبور کتاب ملی داؤد نے انہاں دی آواز بڑی سونی ہے جدوں زبور پڑھ دے نے پرندے ہواواں وچ رک کے آپ دا کلام سن دے نے سارے بولو سبحان اللہ پرندے ہواواں وچ رک جاندے ایڈا سونا پڑھ دے نے آپ نے اپنی قوم نو کٹھیاں کر کے سرکار دا میلاد سنایا اے میرے حد اندر کتاب دلائل النبوہ اے امام بہقی دی یہ دی پہلی جلد صفحہ نمبر 380 دی حدیث پڑھ رہے ہیں وہب ابن منبر بیان فرماؤ دے اللہ نے جناب داؤد علیہ السلام بلے وحی فرمائی آپ فرمان دینے اوحى اللہ الى داود فی الزبور یا داود انہو سیأتی من بعدک نبی اسمہ احمد و محمد صادقا نبیا سیدا لا اغضب علیہ ابدا ولا یعصینی ابدا وقد غفرت له ما تقدم من ذنبه وما تاخر اللہ نے داؤد علیہ السلام وحی فرمائی زبور دے اندر آپ اپنے لوگوں کو سنا دینے آپ فرما دینے او میرے منن والے ہو سن لو اللہ فرما رہے ہیں اے میرا پیارا داؤد تیرے تو بعد ایک شانہ والا نبی آئے گا آئے گا آئے گا اسی کہنے ہیں سرکار آ گئے نے اللہ فرمایا آئے گا
اسی کہنے آ گئے نے، اللہ نے بھی آن دی گل کی تھی، داؤد علیہ السلام نے بھی آن دی گل کی تھی، زبور وچ بھی اللہ آن دی گل کی تھی، سنی بھی آن دی گل کردا ہے۔ اللہ فرمایا آن گے، انہاں دا نام احمد اور محمد ہوئے گا، صادق النبی، میرا کملی والا سچا نبی ہوئے گا، اور میرا کملی والا میری کدی بھی نافرمانی نہیں کرے گا، مینوں اپنے محبوب تے کدی بھی غصہ نہیں آئے گا، اور قد غفرت لہ ما تقدم من ذنبہ وما تاخر، میں اپنے کملی والے دی برکت نال او دے اگلیاں دے پچھلیاں دے گناہاں نو پہلے ہی معاف فرما دیتا ہے۔ داؤد علیہ السلام اپنی قوم نو ساڈے نبی پاک دا میلاد سنا دے نے۔ اس حدیث دا ترجمہ بابے ظہوری رحمۃ اللہ علیہ کیتا۔ بابا ظہوری کہندا داؤد علیہ السلام اپنی قوم نو کٹھیاں کر کے کہندے سن، لوگو او آقا کملی والا اے، رب دا محبوب سداوندا اے، او آقا کملی والا اے، رب دا محبوب سداوندا اے، او جو آکھے مولا من لیندا، او جو کچاوے اونج ہو جاندا اے، او جو آکھے مولا من لیندا، او جو چاوے اونج ہو جاندا اے۔ اللہ اکبر۔ داؤد علیہ السلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان بیان کر دینے۔ حفیظ جلندری رحمت اللہ علیہ کہندے نے، وہ جن کے نام کی داؤد نے نغمہ سرائی کی، وہ جن کے نام سے شاخ سلیمان گدائی کی، تیجی کتاب انجیل ہے۔ اللہ نے عیسیٰ علیہ السلام نو انجیل عطا فرمائی۔ انجیلاں 4 نے، کنیاں نے؟ وہ کیویں؟ اللہ تے ایک نازل کیتی سی نا، انہاں دے پادریاں نے نا چودھریاں کولوں پیسے لے کے واہ ساریاں کر دیتی، جہاں چودھری جا کے پیسے دیندا سی آندا یار آ گل لکھ دے، وہ لکھ چھڑتے سن، وہ تاں ہی تے کام خراب ہو گیا، وہ کئی بن گئیاں، ہر بندہ آندا یار میرے کول صحیح ہے، جہاں وہ چوری آندا لے میرے جڑا راہب ہے نا پادری وہ کول صحیح، وہ صحیح، وہ جو چوری کردا سی وہ لکھا آندا سی جا کے، وہ آندا تو ٹھیک ہے۔ ایک بادشاہ آیا، انہیں کہا یار ہے تو بڑا کام خراب ہے، انہیں سارے پادری کٹھے کر کے نا انہیں واڑ دیتے ایک کمرے چ، انہیں کہا پتر ہے جڑیاں اللہ نازل کیتی ہے نا ایک، اے جڑیاں 50 بنائیاں نے وہ ایک کرو، نہیں تو میں سارے چھتر مارنے نے دھونا لا دے دی سارے۔ وہ پادری ڈک دیتے انہیں، وہ مہینے بعد نکلے تے آندے نے بادشاہ اللہ دا نام ہی 4 بندیاں ہی، جے تو کیا نا 4 تو کٹا دے یا آپس لالڑ مر جانا، یہ قبول کر لے، بس وہ کر لیاں، بدل دیتیاں نا انہیں کتاباں، بس پھر ہوں 4 نے جنہیں ساڑھے گرد و نواح علاقے عیسائی رہندے نے نا، یہ 4 انجیلاں پڑھتے ہیں، متی کی انجیل، لوکا کی انجیل، مرقس کی انجیل تے یوحنا کی انجیل، یہ 4۔ یوحنا دی انجیل پہلا باب آیت نمبر 27 سے، ساڈا ہوندا نا رکوع سورت آیت، انہاں چ ہوندا ہے باب تے آیت۔ پہلا باب آیت نمبر 27 ہے، عیسیٰ علیہ السلام اپنی قوم نو فرماندے نے، میرے منن والے ہو، جدوں میں چلا جاواں گا رب دا نور بن کے شانہ والا نبی آ جائے گا۔ عیسیٰ علیہ السلام اپنی قوم نو ساڈے نبی پاک دی شان بیان کر رہا ہے۔ آئے آئے دیکھو یار، ایتھے داتا صاحب دی شان بیان ہوندی، غوث پاک دی، بزرگاں دی، اسی سوچنے ہیں، تسی سوچ دے ہو، اسی سوچنے ہیں داتا صاحب غوث پاک کڈی اچھی شان والے نے، جنہاں دا ذکر 1000 سال بعد اج بھی مسجداں چ ممبراں چ ہوندا ہے، تقریراں چ ہوندا ہے۔
تو جدوں پہلے نبی ساڈے نبی پاک دی شان بیان کردے سن امتی بھی تے سوچدے ہونے نے یار کیڈی شان والا نبی ہے جہدی گل ساڈا نبی کردا پیا ہیں اسی آنے وہ نبیوں میں رحمت لقب پانے والے سارے بولو سبحان اللہ اب باہر والے بھی بولا کرو سبحان اللہ وہ نبیوں میں رحمت لقب پانے والے مرادیں غریبوں کی برلانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے مصیبت میں غیروں کے کام آنے والے مصیبت میں غیروں کے کام آنے والے نوجوانہ محبت نال کہہ دے آقا ہمارے جنہیں ایک آواز نال سارے بولو آقا ہمارے آقا ہمارے اللہ نبیوں کو وعدہ لیندے نے اللہ دا قرآن پڑھے تیسرا پارہ اللہ تورات اندر زبور اندر انجیل اندر نبی دا میلاد بیان فرمایا چوتھی کتاب قرآن ہے تیسرا پارہ اللہ دا قرآن فرماندا ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ اللہ فرماندے نے وَإِذْ دا معنی ہے اور یاد کرو کی معنی یاد کرو اس تو پہلے اذکر فعل مقدر ہوتا ہے امام سیوطی نے جلالین چ لکھا اذکر فعل مقدر ہوتا ہے جتھے لفظ از آئے پہلے اذکر اللہ اپنے محبوب نو فرماندے نے سونیا یاد کرو ذکر کرو یاد کرو ذکر کرو اسی بھی یاد کرنے ہاں ذکر کرنے ہاں نالے آنے ہاں ذکر نبی دا کردیاں رہنا چنگا لگدا ہے ذکر نبی دا کردیاں رہنا یہ چنگا لگدا ہے ایس بہانے رل مل بہنا یہ چنگا لگدا ہے اللہ فرمانے نے سنیا یاد کرو ذکر کرو جدوں اللہ نے نبیاں کو وعدہ لیا اللہ نے تمام نبیاں دیاں روحاں نو بلا لیا نبیاں دیاں روحاں دا مجمع بلایا خطاب کرنے والا اللہ ہے اللہ خطاب فرما رہے ہیں نبیاں دیاں روحاں سنن والیاں نے اللہ فرمانے نے او میرے نبیوں تے رسولو میں تانوں نبوت عطا فرماواں گا کئیاں نو رسالت عطا فرماواں گا کئیاں نو کتاباں عطا فرماواں گا اپنے اپنے علاقیاں تے قوماں ول بھیجاں گا یا اللہ پھر کی ہوئے گا فرمایا ثم جا آقا سارے تو بعد اندر تواڈے کول ختم نبوت دا تاج پا کے مدینے دا تاجدار آ جائے گا اللہ فرمایا ثم جاءکم آئے گا اسی آنے آ گیا ہے گل صرف ماضی تے مستقبل دی ہے ماضی تے مضارع دے سیغے دا فرق اللہ فرمایا آئے گا اسی کہنے آ گیا ہے اللہ فرماؤں دے سن آن گے اسی کہنے آ گئے نے سب تو اونچی شان والا
سب تو اونچی شان والا اے سرکار دے آن دی گل کرنا نبیاں دی بھی سنت ہے تے اللہ دی بھی سنت ہے سارے میں ذرا اس سنت نو ادا کرو ثواب ہے سب تو اونچی شان والا عالی رتبے پان والا او گناہگار چلو خوشیاں کرو سب نو سینے لان والا سب نو سینے لان والا وہ جے میرے ارگا بیمار ہی نہیں باز کرتا ہے تو تواڈے صحت منداں دا ویکھو کی حال ہے اللہ تانوں سارے نوں مدینے لے جائے تھوڑا جا زور لا کے پڑھیا کرو مینوں پتہ لگے تواڈے بھی جان ہے گی محبت نال ذرا سارے پڑھو سب نو سینے لان والا سب نو سینے لان والا دن معراج دے نبیاں وی آکھیا عرشاں اُتے جان والا اللہ فرمایا آن گے تشریف لے آن گے یا اللہ اساں کی کرنا ہے فرمایا اگر تواڈی زندگی وچ آ جان میرے نبی دا کلمہ بھی پڑھنا ہے نال میرے نبی دی مدد بھی کرنی اللہ فرمایا کلمہ بھی پڑھنا ہے مدد بھی کرنی ہے اپنی شریعت چھڈ دینی ہے اپنا کلمہ چھڈ دینا ہے اپنا مذہب چھڈ دینا ہے اس وقت جڑا تواڈے دین دے احکامات ہوڑ گے انہاں نوں چھڈ دینا ہے جڑے دین دے احکام میرا کملی والا لے کے آئے گا انہاں نوں مننا ہے انہاں نوں فالو کرنا ہے عیسیٰ علیہ السلام نوں اللہ نے آسماناں تے چک لیا میری سرکار فرماندے نے میرا ویر عیسیٰ قرب قیامت آئے گا دنیا تے اترے گا اج قادیانی تے کافر سوال کر دینے عیسیٰ علیہ السلام آن گے تسی آندے ہو نبی آخری نبی نے میں کہا عیسیٰ آن گے پر نبی بن کے نہیں نبی پاک دے امتی بن کے آن گے پر اے نہیں کہن گے پڑھو لا الہ الا اللہ عیسیٰ رسول اللہ فرمان گے لوگو پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ اور سرکار دا کلمہ عیسیٰ علیہ السلام پڑھان گے سرکار فرمایا میرا ویر عیسیٰ شام دے اندر مسجد دے مشرقی منارے تے اترے گا تھلے آ کے لوگاں دے پیچھے نماز پڑھے گا نماز پڑھ کے میرا ویر عیسیٰ مدینے میں مصطفیٰ دی قبر تے آئے گا آ کے مینوں سلام کرے گا میں قبر وچوں اپنے ویر دے سلام دا جواب بھی دیاں گا فرمایا میرا ویر مینوں سلام کرے گا میں جواب بھی دیاں گا یہ ذکر ہوئے جڑا رب کل نبیاں کولوں کرایا ہے ہاں جی یہ 1,24,000 نبیاں نے ذکر فرمایا ہے یہ ذکر ہوئے جڑا اللہ نے قرآن وچ فرمایا ہے اور قرآن دی ایک آیت نہیں قرآن دیاں متعدد آیات نے جنہ دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذکر میلاد والی اشارہ ہے وہ ایک بڑا طویل اور لمبا موضوع ہے اس واسطے ایک طویل وقت درکار ہے باقی جڑے اسی کم کرنے ہاں یہ خدا دی بھی سنت ہے اللہ دے نبیاں دی بھی سنت ہے تے کملی والے مصطفیٰ دی بھی سنت ہے اللہ قرآن دسی سانو محبوب دی شان ہے میاں صاحب فرماندے نے زیراں زبراں تے شداں مداں اے شان تیری وچ آیاں انہاں عام لوکاں او خبر نہ کائی یہ خاصاں رمضاں پائیاں اے ذکر مصطفیٰ ہوئے جدے واسطے اللہ نے سنیاں نو پسند فرما لیا اللہ پاک سانو میلاد شریف دے مہینے وچ
بڑھ چڑھ کے سرکار دے ذکر خیر واسطے توفیقاں عطا فرمائے۔